بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی بیٹھک چینل تے اج گل ہوئے گی پاکستان تے انڈیا دے کرکٹ میچ دی، جیہڑا کہ صبح اے۔ کوئی وقت سی ایشز سیریز جیہڑی کہ آسٹریلیا تے انگلینڈ دے درمیان ہوندی سی، کرکٹ دا سب توں چاہیا جان والا مقابلہ ہوندا سی، لیکن پاکستان تے انڈیا دے کرکٹ میچ ہن سب توں ہائی وولٹیج میچ جیہڑے نیں انٹرنیشنل کرکٹ چ منے جاندے نیں۔ آئی سی سی دی وی کوشش ہوندی اے کہ پاکستان تے انڈیا دا میچ کسے وی ورلڈ کپ دے شروع چ رکھوا تا جائے تاکہ ورلڈ کپ دا اک مومنٹم بن سکے۔ تے پاکستان تے انڈین شائقین تے کھلاڑی وی جیہڑے نیں، اوہ کوئی کمی نہیں رہن دیندے جوش و خروش چ یا کرکٹ میچ دے بارے چ۔ گل کراں گے میڈیا بارے چ۔ دوواں ملکاں the media دی وی کوشش ہوندی اے کہ تیلی لا کے رکھیے۔ میچ شروع ہون توں کو ہفتہ پہلوں جیہڑے نیں اوہ کم چک دیندے نیں کہ انڈیا دے آہ کم کراں گے، پاکستانی کھلاڑی آہ کرن گے، پاکستان دا آہ کھلاڑی آہ کرے گا تے ایس کھلاڑی نے آہ آکھیا تے انڈیا دے ایس کھلاڑی نے آکھیا۔ اینا مسالہ پیش کر چھڈدے نیں نا کہ دنیا میچ ویکھن تے مجبور ہو جاندی اے۔ ٹھیک اے۔ اس توں بعد کچھ پرانے کھلاڑی نیں، اک دو تن انڈیا دی طرفوں نیں، کوئی اک دو پاکستان دی طرفوں نیں، اوہ وی ٹی وی تے آ کے پوری مسالے بازی کردے نیں، پورا اک اگ دا انوائرمنٹ بنا دیندے نیں۔ حالانکہ ایہہ میچ اے، ایہنوں میچ ای سمجھنا چاہیدا۔ اللہ معافی دے، کیہڑا جنگ اے؟ ایہہ میچ اے، ایہہ سپورٹس میناں دا میچ اے، تے ایہنے میچ ای رہنا اے۔ ساڈی دعا اے صبح اچھی کرکٹ ویکھن نوں ملے، اک اچھا میچ ویکھن نوں ملے۔ اودھروں ویرات کوہلی اے، جیہڑا دنیا دا وڈا پلیئر اے، ایدھروں بابر اعظم اے، کنگ بابر اعظم اے۔ انشاءاللہ ایہہ مقابلہ ویکھن والا ای ہوئے گا۔ تے پاکستانی تے انڈین، بلکہ پوری دنیا دے شائقین جیہڑے نیں، اوہ بور نہیں ہون گے۔ ٹھیک اے۔ تے میں امید کرنا کہ دوواں ملکاں چوں جیہڑا ہاریا، اوہ ٹی وی وی نہیں توڑے گا۔ باقی گل ایہہ وے کہ ایہہ میدان اے، جدوں دو کھلاڑی آ جان نا، آخر اک نے تے ہرنا ای۔ ایویں جدوں دوواں ملکاں دیاں ٹیماں آ گئیاں نا، گیم دوویں سوہنی کرن اللہ کرے، لیکن دوواں چوں اک نے آخر ہرنا ای ہرنا اے۔ تے اسی کرکٹ نوں سپورٹ کرنا اے، اللہ کرے بہترین کرکٹ جیہڑی ویکھن نوں ملے۔